اوئے، سانوں نکلنی کوئی نہیں یار۔ اوئے اللہ دی مہربانی نال، بھئی اللہ جنوں دیندا چھپر پاڑ کے ہی دیندا۔ اینا روپیہ پیسہ ساڈے کول، بھئی کیا سانوں روپے پیسے the tension ہی کوئی نہیں۔ ہاں، سنا مینوں۔ اوئے میں کی سناواں؟ اوئے میری گل سن اک۔ ہاں۔ او بھائی میرا بھرا ہے جاپان چ۔ اچھا۔ اوہنے میرے واسطے 80 لکھ روپیہ بھیجیا۔ اچھا جی۔ ہاں جی۔ کی کیتا 80 لکھ دا؟ میں 50-50 ہزار روپیہ محلے چ ونڈ دتا۔ واہ واہ، بڑا سخی آدمی یار توں۔ ونڈن توں پہلے تینوں پتا میں کی کیتا؟ کی کیتا؟ او ونڈن توں بعد میں 6.5 لکھ روپے دی جتی لئی۔ او 6.5 لکھ دی جتی، اوہدا کی فائدہ؟ او بڑا فائدہ ای۔ او کی؟ او جدوں میں کوئی غلطی کردا ہے نا، ہاں۔ او جتی لتھ کے اپنے آپ میرے سر چ وجدی اے۔ اوئے، ایہہ تے کجھ وی نہیں۔ ہاں۔ میں تہانوں دسنا کی ہویا۔ کی ہویا؟ میں اک بندے کول لینا 4 لکھ روپیہ۔ اچھا۔ کوئی بزنس کر رہیا اوہدے نال۔ اچھا۔ اوہنے بھیجتا 10 لکھ۔ فیر؟ اوئے، میں ہن جاواں گا تے عیشاں کراں گا۔ یار، تسی تے ہسا ہسا کے مار دتا، لیکن تسی میرا وقت بڑا ضائع کیتا۔ کیہڑا؟ او مینوں میری پھوپھی نے کہیا سی، 1 کروڑ روپے دے پیاز لیانے نیں۔ اچھا۔ تے 2 کروڑ روپے دا دھنیا لے کے۔ اوئے، ایہہ تاں ککھ وی نہیں۔ اللہ تعالیٰ نے مینوں اینا روپیہ پیسہ دتا۔ اچھا۔ میرا تے ایڈا وڈا بنگلہ وا۔ اوئے۔ بیڈ روم چوں اٹھ کے واش روم چ جان واسطے، اچھا، گڈی کڈھنی پیندی اے، 3.5 کلومیٹر تے واش روم۔ او میرے۔ او کی ہویا؟ خیر اے؟ اوئے، کی ہویا؟ اوئے۔ اوئے، تسی بہہ کے ایتھے ویہلیاں گلاں کرن ڈئے او۔ اوئے، ملکاں دے گھر اوہناں دے منڈے دا ویاہ اے، پنجاں پنجاں دے ٹھیپے سٹن ڈئے نیں۔ او یار سنا فیر، او اپنا، او میرے کم دا کی کیتا ای یار، توں دسدا نہیں؟ کم ہو جائے گا، 32 تاریخ تے آ لین دے۔ 32 تاریخ آ تے 31 توں بعد۔ ہائے، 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 تسی سارے ویہلے ایتھے ہی بیٹھے ہو یار۔ ہویا کی اے؟ او میں تے بڑا پریشان ہویا بھئی۔ پریشان؟ ساڈے ہوندیاں پریشان؟ یار، پریشانی والی گل تے ہے نا۔ دس تے سہی۔ کوئی گل ایہہ وے، ہاں، کہ فرض کرو کہ دریاواں دے وچ جو اگ لگ جاوے، ہاں، ہاں، تے ایہہ مچھیاں وچاریاں کتھے جان گیاں؟ لے دس۔ اوئے، مچھیاں درختاں تے چڑھ جان گیاں۔ او تسی دوویں پاگل ہو۔ او مچھیاں کوئی مجھاں گاواں نیں جیہڑیاں درخت تے چڑھ جان گیاں؟ ہو اچی اڈی دے سدیپ رمالی، اچی اڈی دے، ہو اچی اڈی دے سدیپ رمالی، کنیں جھمکے پراں دی پا کے کالی، تے منڈیاں نوں لے گئی لٹ کے۔ او بھائی، او بھائی، او چل کسے ہور پاسے جا کے گا۔ کیوں جی، میں تے ایتھے ہی گاواں گا۔ اوئے، ایتھے گائیں گا؟ او توں مینوں جاندا نہیں، میں کون ہاں؟ کون ہو جناب؟ میں بیمار ہاں۔ ہاں جی۔ ہاں جی۔ اچھا صاحب، کی حال نیں؟ او بس بالکل ٹھیک۔ او میری گل، سوال دا جواب دیو جناب۔ کیہڑے سوال دا؟ اک سوال کرن لگا میں، سوال دا جواب دے دیو گے؟ پچھو۔ سوال ایہہ وے کہ نہان والے صابن دیاں اکھاں ہوندیاں؟ نہیں۔ اوئے ہوندیاں جناب۔ کدوں ہوندیاں نیں؟ میں تہانوں دسنا واں۔ او جدوں اسی نہانے آں، آہو۔ صابن تے لگے ہتھوں، ہاں۔ غسل خانے باہر نکل جاندا اے۔ اکھاں ہوندیاں تے باہر نکل جانا۔ ہاں جی۔ ہاں جی۔